بسم اللہ الرحمن الرحیم۔ یہ کلام جو میں پیش کر رہا ہوں یہ سید غلام مصطفیٰ شاہ گیلانی آپ کا لکھا ہوا کلام ہے، پیش سماعت فرمائیں۔ لمکان مقام لاہوت والے بے نیاز تے بے پرواہ تو زمی کول تے دسی تو دور سانو ایک پل بھی نہیں جدا ہے تو کتے مندراں وچ جا رام بنیو کتے بادشاہ کتے گدا ہے تو پتہ ہلدا نہیں تیرے حکم بجو ابتدا تیری تے انتہا ہے تو ابتدا تیری تے انتہا ہے تو کری معاف نہ پی کری معاف نہ پیر پیغمبرانو کتے مہر تے کتے قضا ہے تو این الحق دے وچ جایا پوڑیو شاہ منصور دی لب صدا ہے تو شاہ منصور دی لب صدا ہے تو باج باپ دے ہوئے تخلیق عیسیٰ کتی مریم تے عطا ہے تو ابابیلا تو ہاتھی مروا دیویں کل شیء قدیر خدا ہے تو ابابیلا تو ہاتھی مروا دیویں کل شیء قدیر خدا ہے تو گزر جان صدیاں ایک پل کے اندر لاشعور دیو نگاہ تو اپنے محبوب دا کربلا وچ لیوے ذبح کرا شہنشاہ تو تیرے باج نہ ہون طبیب کوئی ہر مرض دی آپ دوا ہے تو مصطفیٰ شاہ تینوں نہ کوئی سمجھ سکا بہت بڑا لمبا سلسلہ ہے تو